سی تے میں کہیا چل اپنے بھیناں نال یاد آ گیا تے شیئر وی کر دیواں۔ ایہہ دراصل دو گیٹ اس واسطے رکھیا جی، جیہڑا آہ بڑا گیٹ ہے نا، اوہدا فیر ایہہ ہے کہ باہر کوئی بندے بیٹھے ہے تے فیر اوہ اندروں گھر دا کوئی بندہ بند کرے نا لیڈیز، تے اوہ فیر باہروں اندر نظر آؤندی بے پر۔ آہ جی دیکھو، بلی سی ایتھے، بلی نوں کتیاں نے دیکھیا، بلی دوڑ کے گٹر چ وڑ گئی۔ پچھوں دا کی حال ہے، ہیں؟ سائیڈاں توں تاں جی ہے بچت ہے۔ گارا نہیں آ، دیوار دے نال نال چنگی طرح درموڑ نال کٹیا ہویا ہے، ایتھے نہیں پیر تھلے جاندے، چنگی طرح میں کٹیا سی۔ آہ دیکھو جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، موٹے کپڑے پا لئے جنت نے۔ ایہدے نا ہتھ پینے تاں نیلے ہوئے پئے سی، پیلے جیہے۔ لو جی، اک کین بھری ہے جی وڈی، اوہ باہر پئی ہے۔ پانی ختم ہو گیا ٹینکی چوں۔ کی بھر لینے آں جی موٹر چلا کے، کیونکہ ہوا وو دے وچ نا خالی ٹینکی اڈ نہ جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے یقین کر کل دی بارش، جیہڑا موسم خراب ہویا نا کافی، تے بارش شروع ہوئی ہے تے ہجے تک رکن نہیں ڈئی۔ تے پانی وی جیہڑا پینے والا وی تے استعمال بھانڈے بھونڈیاں والا وی، اوہ وی ختم ہویا ہویا۔ تے صرف ایہہ کہ بارش رکے تے جا کے لے کے آئیے۔ ہن تھوڑی ہجے وی بارش ہو رہی ہے، وی بالکل ہٹی نہیں ہے۔ تے ہن جانے آں جا کے، مجبوری آپاں پانی شانی بھر کے لیاؤنا وا پین واسطے وی تے دوسرا وی۔ تے جنت گل جیہڑی ہے سو رہی ہے، اس کر کے میں پہلے اچی آواز نال انٹرو پاؤندی سی، وی تھوڑا آواز ہولی کر لئی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ ماشاءاللہ جی، اسیں ناشتہ نوشتہ تاں کر لیا ہے، امی کر رہے ناشتہ تے کین جیہڑی میری رنگیلی نال کھڑی ہوئی ہے، باہر کن من ہو رہی ہے۔ تے مقدس نوں میں کہیا مینوں کوئی چادر چودر دے دے، کیونکہ پہلے میں صبح گیا سی امی نوں واش روم لے کے، تے اودوں میں جی سارا گلا ہو گیا سی۔ آہ شرٹ فیر میں لاہ کے رکھ دتی۔ ہن جی آہ چادر لے کے جاواں۔ دو سوٹ گلے ہو گئے۔ دونوں فیر بارش جو ہو رہی ہے نا، ایہہ دے دے نا چا۔ ایہہ میں اتے کر لینا تے پانی وی لے آنا، نالے گھر نوں جا کے دیکھ آنا کہ پانی دا کوئی نقصان نقصون اللہ نہ کرے، اس طرح دا کوئی ہویا ہویا مسئلہ مسائل ہے۔ تے بارش فیر ہلکی پھلکی رکدی ہے نا، تے فیر جا کے پین والا پانی لے آنا۔ ہن میں دوجی کین نال لے جانا، برتناں دھون والا پانی لے آنا۔ ٹھیک ہو گیا؟ فیر مینوں کھول کے دے دینا۔ لو جی، آہ چادر اتے کرنی ہے جی موٹی۔ ٹھنڈ وی بن گئی ہے نا، ٹھنڈ وی لگ رہی ہے۔ ہن دل کر رہیا موٹے کپڑے کر لئیے۔ ٹھنڈ نہیں لگنی۔ ہاں، نہیں، ایہہ اس طرح آہ دو کیناں چک لینے نیں، اک اوہ کین چک لینے آں تے اک آہ ہیگی۔ آہ نا، کڑی اٹھ جانا تاں فیر توں پانی لے آویں۔ چیک کر لو۔ آہ جی دو، اک ایہہ کین ہے جی، اک اوہ ہے تے اک ایہہ وڈی کین لے جانے تے بھر کے لے آؤنے آں جی، کیونکہ بارش جیہڑی نا جی، اوہ پہلے ہلکی کن من تیز ہوئی، فیر ہلکی کن من، ہن فیر تیز ہو گئی۔ بدل وی بڑے بنے ہوئے، اللہ خیر کرے۔ ایہہ جیہڑی بارش ہوندی نا کن من ایداں دی، ایہہ نقصان دیندی ہے۔ بارش ہووے تیز اک واری ہو کے تے فیر رک جائے نا، فیر اوہ نقصان نہیں دیندی۔ نیہاں نوں، گھراں دی چھتاں نوں نقصان نہیں دیندی۔ مقدس آ جا۔ ہیلو، آ جا، ستی پئی کہ اٹھ گئی؟ بلی اٹھ گئی ہے۔ میں اٹھ گئی تے فیر ہن توں ایتھے ہی رہ۔ باہر بارش ہو رہی، بارش نال میں کتھے تینوں لے جانا؟ اتے کپڑا کرنا۔ کپڑا کی کرانا ماں، باہر بارش ہو رہی ہے، میں فیر پانی لے آؤنا جا کے۔ فیر بارش رک لیندی، فیر تینوں لے جاواں گا، ہیں؟ ٹھیک۔ الحمدللہ جی، الحمدللہ جی، میں گھرے پہنچ آیا پانی لین واسطے۔ تے رستے چ آؤندا ہویا جی، میں دروازے توں لنگھن لگا تے تھلے گر گیا۔ کپڑے وی گلے خراب ہو گئے تے پیراں تے وی کافی، جتی چ وی مٹی چلی گئی۔ فیر جی میں جتی چوں مٹی صاف کیتی، صاف کرن توں بعد ہی ہن میں ایتھے آ کھڑا ہو گیا، کیونکہ جیہڑی نا ہلکی پھلکی بارش جیہڑی ہو رہی ہے۔ تے کافی کمنٹ آندے سی جی سسٹراں دے کہ بھائی عمران، تسی ایہہ دو گیٹ کیوں رکھے آ؟ میں دسنا ہوندا سی تے معذرت، میں معافی چاہنا اوہناں بھیناں کولوں کہ میں اوہناں نوں دس نہیں سکیا۔ تے اج جیہڑا نا ویہلا سی، کیونکہ چھٹی، بارش ہو رہی ہے، کم کم ہے کوئی نہیں سی، تے میں کہیا چل اپنے بھیناں نال یاد آ گیا تے شیئر وی کر دیواں۔ ایہہ دراصل دو گیٹ اس واسطے رکھیا جی، جیہڑا آہ بڑا گیٹ ہے نا، کوئی سامان سمون رکشے تے لیانا ہووے تے بندہ کھول کے سدھا اندر ہی لے آؤندا۔ نالے ایہہ اگر باہر نوں کھلا ہووے نا تے اوہدا فیر ایہہ ہے کہ باہر کوئی بندے بیٹھے ہے تے فیر اوہ اندروں گھر دا کوئی بندہ بند کرے نا لیڈیز، تے اوہ فیر باہروں اندر نظر آؤندی، بے پردگی ہوندی ہے۔ چھوٹا گیٹ ایہہ اندر نوں کھل رہیا ہے، بڑا گیٹ ایہہ باہر نوں کھل رہیا ہے۔ ایہہ کدے کدے کھلنا۔ ایہہ اندروں اگر کھلا وی ہے نا تے اندر ہی لیڈیز کھڑی ہوئی نا، گھر دے امی ہون یا مقدس، اوہ اندروں ہی کھڑے اوپن نوں اندروں ہی بند کر سکدے ہے۔ تے اس واسطے جی ایہہ دو گیٹ لان دا مقصد سی کہ جیہڑا آسانی ہووے۔ ہوا جی بڑی تیز چل رہی ہے تے میں کہیا جی کیوں نہ کہ ہن اتوں چکر لاواں جا کے بھئی اتے کی کنڈیشن ہے، کیونکہ اتے برانڈے دی چھت وی جی اسی نہیں پائی ہیگی۔ اللہ پاک خیر کرے، کیونکہ پانی نکلن دی وی جگہ نہیں ہے برانڈے دی چھت تھلے۔ ہوا بہت زیادہ تیز چل رہی ہے جی۔ تسی آہ دیکھو اتے دا موسم، درخت دیکھو تسی کنے ہوا دے نال جھول رہے ہن۔ بہت تیز ہوا چل رہی ہے جی۔ ہن جی ایتھے اندر دیکھدے ہاں کی کنڈیشن ہے پانی دی، کیونکہ آہ دیکھو نا ٹائلاں اتوں پانی آ رہیا ہے گاڈر دے نال نال۔ آہ دیکھو، ایتھے پانی دا سوراخ رکھنا سی جی نکر دے وچ، ایتھے یاد نہیں رہیا، لیکن شکر ہے اللہ دا کہ پانی اینا کوئی نہیں اندر۔ تے آہ کی پیا؟ ایہہ سیمنٹ پیا تے ایہہ پیا وی باہر ہے۔ اللہ پاک خیر کرے، ایہنوں اندر رکھیے چک کے۔ شکر ہے کہ جی ٹائلاں اتے ہے سی چھت دیاں تے سیمنٹ جیہڑا ہے خراب ہون توں بچ گیا۔ آہ کرسی اتے پئی سی، ایہنوں تھلے لے جانے آں۔ بہت تیز ہوا چل رہی ہے جی۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ پاک خیر کرے۔ اوئے ہوئے ہوئے۔ بیٹری جی چارجنگ تے لائی سی، بجلی چلی گئی تے میں لاہ دتا۔ جے اگر ایہہ چارج لگی رہوے نا، جنی چارج ہوئی فیر اوہ ریورس ہو جاندی ہے۔ فیر ساڈا کل نوں پمپ نہیں سی چلنا تے پانی استعمال نہیں سی ہونا، کم نہیں سی ہونا۔ بارش جی تقریباً رک گئی ہے تے ہن میں کہیا کیوں نہ پانی بھر لئیے، گھر برتن برتن دھونے، پین دا وی پانی ختم ہویا، اوہ وی لے کے جانا۔ میں کہنا دو بھر کے لے چلدے آں۔ پانی جی الحمدللہ میں بھر لیا تے جی ہن کڈھ لیا رنگیلی نوں باہر، کیونکہ جی پہلے رنگیلی جدوں میں ایتھوں چڑھائی ہے نا تے بڑی اوکھی چڑھائی ہے۔ تے آہ پھٹا پیا وا، ایہہ چک کے ایتھے رکھدے آں تے ایہدے اتے رنگیلی لے کے آواں گے، فیر باہر لے جا کے تے باہر جیہڑا ہے نا ایہہ پانی رکھاں گا تے گھر لے کے جاواں گا۔ ایتھے جی میں پیر رکھیا تے پیر میرا تھلے چلا گیا۔ ایہہ تسی دیکھ رہے ہو، ایہہ مٹی جیہڑی نا پولی ہے، ایہہ جی کٹنی پوے گی درمٹ دے نال۔ آہ درمٹ پیا، ہن انشاءاللہ تعالیٰ جیویں تھوڑا جیہا خشک ہوندا نا ایہہ زمین دا حصہ، ایہنوں کٹدے آں۔ اگر نہ کٹی تاں فیر جی ایہہ پانی تھلے چلا جائے گا تے تھلے نقصان دے گا نیاں نوں۔ جی میں رکھ لیا، ہن ایہدے موٹر سائیکل لے کے تھلے جانا۔ اوئے ہوئے ہوئے، سارے پہیے جی موٹر سائیکل دے جیہڑے نا گارا بنیا پیا، گارے نال بھر گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر۔ ہن جی ایتھوں تھلے اتارنی پینی آ۔ دیکھو نا کنا چکڑ ہویا پیا، پانی پانی کھڑا۔ لو جی، پانی آیا پیا۔ آہ چادر تے میرے وچ موٹر سائیکل تے پھسن لگے سی، مسیں بچیاں۔ اودوں پانی ٹنگے۔ اوہ لپیٹی گل دے وچ ہوئی سی چنگی طرح، ہوا ای نہیں تیز چلدی، گل چ نکل جاندی سی۔ پانی آ گیا۔ دو کیناں میں لے آندیاں تے وڈی کین، اک وڈی۔ یار توں ایہدے نال ہی گزارا کر لا، چکڑ بڑا مشکل نال آنا میں، اوتھوں تھلے اترنا ہی مشکل ہے۔ میں اک وڈی کین تینوں لیا دینا نا، ہیں، تے پین والا پانی لیا دینا۔ بارش تے رک گئی لیکن چکڑ بہت۔ اوئے ہوئے ہوئے ہوئے، موٹے کپڑے پا لئے جنت نے۔ ایہدے نا ہتھ پیر تاں نیلے ہوئے پئے سی، پیلے جیہے۔ تے میں کہیا ایہنوں ٹھنڈ لگن ڈئی آ، کپڑے پتلے سیگے تے باقی موسم چ مینوں آپ نوں ٹھنڈ لگن باقی نا ایہدے بازو توں ایداں، بازو توں بغیر اینے اینے اینے۔ ہاں، صحیح کیتا موٹے۔ فیر ٹھنڈ ہور ہے نہیں سی، میں فیر سردیاں دا کڈھ کے پا تا۔ میں کہیا چلو ٹھنڈ توں بچت ہوئے گی نا۔ چلیے، واش روم چوں آئیے، جنت نوں فریش کر لئیے، ہیں؟ جنت دا وی دھو لئیے۔ کہندے چلیے۔ بولو چاچو۔ بولو چاچو۔ پاپا۔ ایہہ جی چاچو وی کہن لگ گیا، حالانکہ ایہدے سامنے لفظ چاچو بولیا ہی نہیں آپاں۔ بیبی، کاکا، پت۔ صبح صبح اٹھدے سار ای پاپا۔ پاپا۔ ہن پتہ کیوں کہہ رہی پاپا پاپا؟ وی چلیے باہر چلیے آپاں۔ ہاں۔ لو جی الحمدللہ، اگلا پانی جی میں بالٹی چ پا دتا۔ ہن پانی دی اک پھیرا ہور لانا وا۔ وڈی کین وی بھرنی ہے۔ مقدس، اوہ تولیہ چک لئیں، ہیں؟ وڈی کین دے تھلے ٹینکی تے رکھنا، تولیہ چک لا۔ تے وڈی کین وی تینوں بھر دینا۔ ہاں، صحیح۔ گلا تاں نہیں؟ صحیح۔ ہاں، مٹی کنی وچوں نکلدی پئی اے۔ سارے تے بسترے، سارا کجھ مٹیو مٹی ہویا پیا۔ بہت مٹی، اوئے ہوئے ہوئے۔ ہنیری چلدی اے، سوراخ ہن سارے پہ، ساری مٹی اندر آ جاندی۔ اوتھے گھرے جا کے سارے بسترے شسترے جا کے سارے دھونے پینے۔ اج دیکھو، بلی سی ایتھے، بلی نوں کتیاں نے دیکھیا، بلی دوڑ کے گٹر چ وڑ گئی تے کتے ہن اوہدا انتظار کر رہے، اکٹھے ہو کے دوڑ لائی ایہناں نے۔ میں کہیا پچھوں نظر مار لئیے ہن، بارش دا پچھوں دا کی حال اے، ہیں؟ سائیڈاں توں تاں جی بچت اے۔ گارا نہیں آ، دیوار دے نال نال چنگی طرح درمڑ نال کٹیا ہویا اے، ایتھے نہیں پیر تھلے جاندے، چنگی طرح میں کٹیا سی۔ آہ دیکھو جی، میں چل رہیا، کوئی پیر وچ نہیں وڑ رہیا۔ ایہہ درمڑ دے کمال نیں، محنت اے۔ ایہنے معاملات جیہڑے نیں خراب کر دینے سی۔ پچھوں دیکھ لئیے تاکہ، ہاں، شکر الحمدللہ۔ آہ ایتھے پانی کھڑا، ایتھے وی دو چار کڑاہی سٹ دیاں گے مٹی دے۔ آہ پانی کھڑا۔ ایدھروں ایہہ فائدہ اے کہ ایتھے ٹینشن کوئی نہیں۔ آہ اٹاں پتہ نہیں کنے پٹ کے رکھ دتیاں ایتھے، ایہہ کدھروں آئیاں؟ بچت اے، شکر الحمدللہ۔ آہ دیکھو جی، ایتھے میں ٹردا پھتیاں، پیر میرا تھلے نہیں گیا۔ کی فائدہ اے؟ درمٹ نال کٹن دا فائدہ اے۔ ایہہ جگہ پولی ہوندی پچھلی تے ایہہ والی، تے پیر تھلے کھبنے سی، جداں اوہ اندر کھبے ویہڑے چ۔ شکر اللہ پاک دا، صحیح اے۔ درمٹ دا فائدہ ہویا نا، 2 دن لگے کٹن تے۔ ہاں، بس آہ ایتھے مٹی جیہڑی سٹی سی نا، ایدھروں نیواں، پانی ایدھروں آئے گا نا تاں مٹی نال لے جائے گا۔ ہن میرا ارادہ اے بھئی ایتھوں چھل کے نا، ایہہ حصہ انج اچا کر دیواں تاکہ پانی انج جاوے، انج پراں نوں لوے، ہیں؟ ایہہ وی صحیح۔ ہاں۔ تے بلی دے پچھے پئے سی نا، ہن اوہ گٹر تے کھڑے آ بھئی گٹر چ۔ پہلے کھڑ کے ایدھر انتظار کردے رہے خالی پلاٹ چ، تے فیر بعد چ گٹر دے کول چلے گئے، اوہ نکلے تے اوہنوں اسی کھا لیا۔ نہیں، بلی نکلدی نہیں، اوہ ایہناں توں ہی سیانی اے۔ شیر دی ماسی اے بلی۔ اچھا۔ بڑی سیانی ہوندی۔ شیر دی ماسی تینوں نہیں پتہ؟ نہیں۔ شیر دی ماسی اے، حقیقت اے، شیر دی ماسی بلی۔ اچھا۔ دیکھیا نہیں بلی دا منہ شیر طرح؟ لے، توں ہس کے گل بنائی۔ مذاق نہیں کر رہیا، شیر دی ماسی اے۔ بلی نے سارے اوہنوں داء سکھایا اے۔ شیر دی ماسی آپاں سمجھ لیا۔ بلی نے شیر نوں سارے داء سکھایا اے، لیکن اک درخت تے چڑھنا نہیں سکھایا۔ جدوں شیر نوں بھکھ لگی سی نا، بلی نوں کھان دوڑیا، بلی دوڑ کے درخت تے چڑھ گئی۔ ہن شیر بڑا شیطان سی، اوہنے کہیا، "ماسی، توں مینوں سارا کجھ سکھایا، درخت تے چڑھنا کیوں نہیں سکھایا؟" اوہنے کہیا، "میں تینوں درخت تے چڑھنا سکھا دیندی، توں کوئی مینوں چڑھنا سی، اج تاں میں تیرے پیٹ چ ہونا سی۔" شیر بڑا چلاک اے، آہ بلی۔ ہاں۔ کہو جنت گل۔ ہاں جی۔ جنت گل نوں توں سارے داء سکھانے آ، لیکن اک داء وچ رکھ لئیں۔ نہیں کہندی، اوہ دیکھو۔ چلیے ہن، ہیں، دھپ وی نکلدی پئی اے۔ پانی بھر کے چلیے فیر پین والا پانی، بلکہ پین والا پانی آہ کین کل دی بھر کے لیا کے رکھی آ پئی اے، ایہہ لے جاواں گے، ہیں۔ کل دی بھر کے رکھی اے۔ فیر وی تے لیانی۔ شام نوں۔ اوہ سویرے لے لواں گے، کیہڑا اینا آپاں پانی پینا، ناشتہ تاں اوہی جیہڑا آپاں کر لیا۔ صحیح۔ آہ تیرے کانٹے توڑن لگی آ۔ بار بار لاہ دیندی آ۔ مقدس، دوجی کین چک کے دئیں، دوجی کین۔ اوئے، آئی لا، کپڑے سارے بھج گئے میرے۔ لو جی، اک کین بھری اے جی وڈی، اوہ باہر پئی اے۔ پانی ختم ہو گیا ٹینکی چوں۔ کی بھر لینے آں جی موٹر چلا کے، کیونکہ ہوا ہو دے وچ نا خالی ٹینکی اڈ نہ جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن جی مینوں لگدا پانی آ گیا۔ ہاں دیکھو، ویکھیا جی، بیٹری نال پمپ ساڈا باہر والا چل گیا۔ آ جا مقدس، آ جا، پانی میں بھر کے رکھ لیا، آ جا، دھیان نال کتے ڈگ نہ جائیں۔ میرا کانٹا نہ پایا نہیں رہن دتا بار۔ ایہہ تیرا کانٹا ویسے وی کم کرنا۔ ہن تسی پیدل ٹرو ہیں تے میں پانی رکھ کے لے آؤنا موٹر سائیکل تے۔ کتے کوئی نہیں، اوہ چلے چلے گئے۔ دیکھ، کوئی نظر آ رہیا کتا؟ اوہ گھروں گھری چلے گئے۔ ٹوئے چوں نکل آ۔ گھروں گھری چلے گئے، دوپہر دے کھانے ٹائم ہو گیا، وی کھانا کھونا کھان گئے ہونے۔ اچھا۔ ہاں، توں چل۔ کتے نہیں ہیگے ایداں، فیر گر جاواں گے، چکڑ بہت ہے۔ دیکھاں سکوٹر کنی سلپ ہوندی ہے، ویکھ۔ تالا میں لا دینا۔ ہاں، کی کہیا؟ میں کہیا، آسمان دیکھیو نا، ہن اک دم چینج ہو گیا، کالا سیاہ فیر بدل ہو گیا۔ اوپر لائن علیحدہ بن گئی کالے بدلاں دی، ہاں۔ چٹے بدلاں دی علیحدہ بن گئی۔ ہاں، اتے بلیک نیں، تھلے وائٹ نیں۔ چلو آ جاؤ، پانی آ گیا تے برتن برتن جیہڑے دھونے آ دھو لے، ہاں؟ ٹھیک۔